خطیب عرب و عجم میری مراد حضرت مولانا عبد المنان راسخ صاحب آپ فیصل آباد وہ معدے تشریف لیان اور اپنے مخصوص انداز اندر کتاب و سنت کی ترجمانی فرمان مولانا عبد المنان راسخ صاحب تھوڑا جا بیداری کا ثبوت دینا ہے ماشاءاللہ بڑی توجہ نال تسی بیٹھے ہو لیکن تھوڑا جا بیداری کا ثبوت دیو ذرا نعرہ تکبیر بلند آواز نال ذرا اللہ دی تکبیر کا نعرہ سجی بان کھڑی کر کے مارو ذرا نعرہ تکبیر اللہ جتنا بڑا ہے ماشاءاللہ بلند آواز نال نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان مصطفیٰ حضرت مولانا عبد المنان راسخ صاحب وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما زی بخار سامعین حضرات آواز تھوڑی جی ہلکی کرو اور سادہ قرآن پاک نے دین اسلام نے اور نبی علیہ السلام نے 23 سالہ محنت کر کے بڑے بڑے 4-5 گناہاں کو ختم فرمایا اور میرے اور تواڈے واسطے تکلیف والی بات ہے کہ وہ جڑے 4-5 گناہ رسول پاک علیہ السلام نے قرآن پاک نے اسلام نے کم و بیش 23 سالہ محنت کر کے ختم کیتے نے نا وہ گناہ پہلے نالوں زیادہ خطرناک صورت اندر ساڈے معاشرے اندر موجود ہیں قرآن نے دین اسلام نے اور نبی علیہ السلام نے سب نالوں پہلا جڑا خطرناک گناہ اللہ دی زمین تو ختم کیتا ہے نا بیٹے موبائل بند کر دیو جڑا درس قرآن اور جڑا جلسہ علم دے اندر اضافے دا باعث نہ بنے اور جدے تو بعد دل چ عمل دا شوق پیدا نہ ہوئے وہ معاملات بڑے ہی خطرناک نے بلکہ وبال جان نے میں مرد و خواتین دی خدمت اندر گزارش کراں گا جویں تانوں آسانی ہے ٹیک لگا کے محبت دے نال تشریف رکھو میں انشاءاللہ الرحمن بہت ضروری باتاں ایک بڑا خطرناک وائرس ہے جدی وجہ تو نماز دی برکت نہیں مل رہی ذکر دی برکت نہیں مل رہی گھراں دی خوشی ختم ہوندی جا رہی ہے اس خطرناک مرض اور وائرس دا ذکر کر کے اور وہ دی سنگینی بیان کر کے انشاءاللہ میں دعا کر دیاں گا پہلی دفعہ بڑی سادہ کشادہ خوبصورت اس مسجد دے اندر تواڈے روشن چہرے دیکھ کے اور حضرت قادری صاحب شاکر صاحب حضرت یزدانی صاحب اور ساڑی جماعت دے محسن خطیب حضرت الشیخ اکاڑوی صاحب اور دیگر مہمانان گرامی قدر میں بہت زیادہ خوشی ہوئی ہے تو میں تواڈے لئی دعا کرنا تے آہستہ آمین کلے آجے تے محبت نال کے آجے اللہ پاک آج ہی لوگ تیرے گھر دے حج واسطے جا رہے ہیں اللہ پاک اپنی کمال قدرت اور رحمت دے نال سانوں بھی بیت اللہ دی حج دی اللہ سعادت نصیب فرما دے مرد و خواتین چوں اللہ پاک جدا جنہ دل کردا ہے دل دی اندر محبت کس قدر زیادہ ہے یہ ماپن دا پیمانہ صرف اللہ تواڈے کول ہے جدا جنہ زیادہ دل کردا ہے اللہ اپنی قدرت دے نال اونی جلدی او دے بیت اللہ جان دے اللہ پاک اسباب پیدا فرما دے لو جی حضرات توجہ میرے وال رکھنا انشاءاللہ میں کوشش کراں گا 15-20 کتاباں دا خلاصہ قرآن پاک دیاں متعدد آیات دا خلاصہ زیادہ تو زیادہ میکسیمم علی الاکثر 50-45 منٹ دے اندر انشاءاللہ میں مکمل کرنا ہے اگر کوئی پرابلم نہیں تے بیٹھ جاؤ اصل چ نا مینوں ایک تے شور شرابہ پسند نہیں اے بار بار اٹھ کے آنا جانا پسند
خاموشی، سنجیدگی اور توجہ۔ قرآن پاک نے، دین اسلام نے اور نبی علیہ السلام نے کم و بیش 23 سالہ محنت کر کے جڑے بڑے بڑے گناہاں نو ختم کیتا ہے نا، انہاں چوں ایک گناہ ہے شرک۔ حضرت شاکر صاحب حافظہ اللہ تعالی تکلیف اس بات دی ہے کہ جے عرب دے اندر 10 طرح دا شرک موجود سی نا تے ساڈے معاشرے دے اندر 11 طرح دا شرک موجود ہے۔ یعنی اسی شرک دی ایک قسم نو کٹایا نہیں بلکہ شرک دی قسم نو ودایا ہے۔ مثال دے طور تے میں یزدانی صاحب حیران ہو گیا، میں نو نہیں سی پتا کہ مسلمان حمان دی پوجا بھی کردے نے، فرعون دی پوجا بھی کردے نے۔ واللہ ما کنت اتصور، سوچ بھی نہیں سکتے کہ کوئی مسلمان عاشق رسول حمان اور فرعون دی پوجا بھی کردا ہوئے گا۔ میں ایک بچے دے تعویذ نو کٹیا تے او چ نا ڈبے بڑے سن تے انہاں ڈبیاں چ پتہ کہ لکھیا سی یا فرعون یا حمان۔ اوقاڑے جنہیں بدل شاہ لگے پھر دن نا میرے کو ایجنسیز دیاں رپورٹاں لائبریری اندر موجود نے۔ حضرت قاری صاحب جدوں ایجنسی دے جواناں نے انہاں نو پڑھیا نا، کئیاں دے ختنے بھی نہیں چھن ہوئے، کئی ہندو نکلے، کئی عیسائی نکلے، اور لوگوں تہاڈا ایمان بھی لٹدے نے، مال بھی لٹدے نے، عقیدہ توحید بھی لٹدے نے، تے تانوں اے بدبخت تویز پتہ کی لکھ کے دیندے نے یا فرعون یا حمان۔ چھتراں دی پوجا تے ابو جال بھی نہیں سی کردا، ابو لہب بھی نہیں سی کردا۔ ساڈے ریڑھی چلان والے، رکشے والے بھائی اور کئیاں نے اپنے گھراں دی چھت تے ہانڈی نو مودیاں رکھیا ہوندا ہے جی، اس دی وجہ تو نظر بد نہیں لگدی۔ اوہ چھتراں دی پوجا تے ہانڈی دی پوجا تے ابو جال نے بھی نہیں کیتی۔ میں بڑی معذرت دے نال جتنے دوست احباب تشریف فرماؤ اور یوٹیوب تے جڑے ساتھی سنن، بالکل تعصب دی اینک اتار کے فرقہ وریت میں ایک پاسے رکھ کے چند گزارشات تے غور فرمانا۔ اسی رسول پاک علیہ السلام دے لو مبارک دا کی مل پایا جڑا میدان احد بہ گیا سی، جے اج اسی 10 دی بجائے 9 نہیں کیتیاں بلکہ شرک دیاں 11 قسماں ساڈے ماحول معاشرے اندر موجود نے۔ جتنے مرد و خواتین بیٹھے ہو نا، میرے ویکھو اللہ پاک دا رو رو کے خوشی نے شکر ادا کریا کرو۔ اللہ پاک نے تانوں شرک دی لعنت بولو بچایا ہے۔ ہن میں 2 دعاواں کرنا، ذرا بڑی محبت نہ بڑے وجد نہ بڑی محبت نہ آمین کہنی، شور نہ نہیں کہنی۔ اللہ پاک سانو عقیدہ توحید دی برکت نصیب فرما کہ اللہ پاک سانو آخری ساں تک شرک دی لعنت تو اللہ پاک بچن دی توفیق عطا فرما۔ رسول پاک علیہ السلام نے، قرآن نے، اسلام نے جڑا دوسرا گناہ ختم کیتا نا جی، بڑا ورک کر کے، بڑی محنت کر کے، حضرت ادھر ویکھو بڑے زوردار دلائل دے کے، انہاں گناہاں چوں دوسرا خطرناک گناہ ہے حرام۔ مبتدی طالب علم من بلوغ المرام الى صحیح البخاری کتاب البیوع جدوں پڑھدا ہے نا سیاستہ دے اندر، حیران ہو جاتا ہے کہ عرب دے بدو کس قدر گیڑے باز سن، دھوکھے باز سن، اور کیویں فراڈ دے نال کمائیاں کردے سن۔ رسول پاک علیہ السلام نے، قرآن نے، اسلام نے 23 سالہ محنت کر کے انہاں دیاں جڑاں چوں، انہاں دیاں بنیاداں چوں حرام کڈیا، حرام دیاں شکلاں نو ختم کیتا، اور رزق حلال دے فضائل بیان کر کے رزق حلال دے سارے رستے بیان فرمائے۔ لیکن ساڈے معاشرے دے اندر ساڈے بچے آن لائن جڑا بعض بزنس کر رہے ہیں اور کاروباری جڑے معاملے نے، حرام دے سارے دھندے، ساریاں شکلاں میرے پیارے بھائیو ساڈیاں منڈیاں اندر بھی موجود، ساڈیاں مارکیٹاں اندر بھی موجود، ساڈے معاشرے اندر بھی موجود۔ ہن جیڑا بندہ اج بھی حرام کھاندا ہے، ادھر ویکھو نا، چندہ کھاندا ہے، سود کھاندا ہے، رشوت دے پیسے لیندا ہے، بیمہ پالیسی دے چکراں چ پی گیا، انشورنس دے چکراں چ پی گیا۔ ایماندار نہ دسو انہیں قرآن دا حیا کی کیتا ہے، اسلام دا حیا کی کیتا ہے، رسول پاک دا حیا کی کیتا ہے؟ میرے بیٹا جی درس قرآن پاک اندر دا جاڑا ماڑا نہیں نہ اتریا، کوئی تبدیلی نہیں نہ آئی، تے اے بڑا خطرے دا الارم ہے۔ ہن دعا میں کرنی ہے، تسی اسے محبت نہ آمین کہہ چھڑیا جی، اللہ پاک رزق حلال نال ساڈیاں ساریاں ضرورتاں پوریاں کر چھڑے۔
پھر بولو اللہ سانو ساری زندگی کسی بندے دا محتاج نہ کری تے اللہ پاک جدوں ساڈا جنازہ اٹھے نا اللہ اسی حرام نہیں کھانا چاہتے تے اللہ تیرے جڑے بندے حرام نہیں نہ کھانا چاہتے اللہ اپنی کمال رحمت دے نال آخری ساہ تک انہاں نوں لقمہ حرام تو بچن دی توفیق عطا فرما۔ اسی طرح نبی علیہ الصلوۃ والسلام نے میرے پیارے بھائیوں فحاشی نو ختم کیتا، زنا نو ختم کیتا، اوریانی نو ختم کیتا۔ چائی صاحب یقین کرو اسلام آباد یونیورسٹی چلے جاؤ، لاہور یونیورسٹی چلے جاؤ، شاکر صاحب ملتان یونیورسٹی چلے جاؤ، فیصل آباد یونیورسٹی چلے جاؤ، اے جدوں دیاں یونیورسٹیاں دے اندر نوجوان لڑکے اور لڑکیاں اے مخلوط تعلیم تہاڈی یونیورسٹیاں اندر شروع ہو گئی ہے نا، 50 سال تو بعد تہاڈے ملک چ جڑا فحاشی دا ایٹم بم پھٹن والا ہے اقسم برب العالمین تسی او دا تصور بھی نہیں کر سکتے۔ 70% پروفیسر جو کالیاں حرکتاں کردے نے یونیورسٹیز اندر اور بچیاں جویں انہاں دے نال بے تکلف باتاں کردیاں نے، میرے کول اتنے واقعات نے کہ مسجد دا تقدس اجازت نہیں دیندا۔ بعض ماشاءاللہ پردے والیاں بچیاں بھی پڑھ رہی نے، مجاہدہ بچیاں بھی پڑھ رہی نے، نیک گھراں دیاں بچیاں اپنا رول ادا کر رہی نے۔ میں دعا کرنا محبت نام آمین کہنا اللہ پاک ایسیاں جڑیاں ساڈیاں بچیاں اپنا کردار ادا کر رہی نے، اللہ پاک انہاں نوں مزید استقامت تے جرأت نصیب فرما۔ اور اے جڑا فحاشی دا سیلاب آ گیا نا تعلیم دے نام تے بالکل عشق دیاں مشقاں کرائیاں جا رہی نے، اور یقین کرو نہیں تو حدیثاں بھول گئی نے مسلم دیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دفعہ جلال اندر آ کے نا کوئی گل گئی تھی، حضرت ابو بکر حضرت بلال ناراض ہو گئے۔ نبی پاک علیہ السلام کو پتہ لگا کہ سیدنا بلال ناراض ہو گئے نے، آپ نے فرمایا یا ابا بکر لئن اغضبتہم فقد اغضبت الرب، اور میرے ابو بکر یہ زمین تے میرے بلال نو ناراض کر لیا، عرش بری تے رب ذوالجلال نو ناراض کر لیا۔ میں حدیث پاک اندر پڑھے ہیں حضرت ابو بکر دوڑے دوڑے گئے، کہنے لگے ابو بلال مینوں اللہ واسطے معاف کر دے۔ اور لوگوں ماڑے بندے کو معافی منگنا ہے ذلت نہیں جے، تانوں ہے کس بندے نے گل سمجھا دیتی ہے کہ ماڑے بندے کو معافی منگنا ذلت ہے؟ باہر صورت آؤ گل ختم بھی کریے تو شروع بھی کریے۔ اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا، جڑا بندہ چاہتا نا میری نماز میرے لیے شفا بن جائے، میری تہجد میرے لیے شفا بن جائے، میرا لا حول ولا قوت الا باللہ پڑھنا میرے سینے دی روشنی بن جائے، اے وائرس اپنی زندگی چو کٹ دیو، کسی نہ ظلم نہیں کرنا، زیادتی نہیں کرنی، اور بالخصوص چلو پہلے تو میرا ارادہ سی 5-4 کر دینا، 4 طبقے نے انہاں تے ظلم نہیں کرنا، وہ 4 طبقے دی نشان نہیں سن لو، 2-3 حدیثاں سن لو، پھر انشاءاللہ میں دعا کرنا تے ذرا ایک محبت نہ پہلے بھی آمین کہو ہاں۔ اللہ پاک سانو دنیا تو ہمدرد بن کے جان دی توفیق عطا فرما۔ میں نا 2 طرح دی گواہی اپنی زندگی چ ویکھی ہے بھائی۔ ایک گواہی پتہ میں کی ویکھی ہے، اب پچھلے دنوں میں پچھلے بدھ ایک فیصلہ آباد جنازہ پڑھایا تے میری گڈی چ ایک بابا بیٹھ کے کہنے لگا شیخ صاحب جس بندے دا جنازہ پڑھایا سی نا تسی، اے بندہ بڑا ہمدرد آدمی سی۔ یزدانی صاحب میرا دل کیتا، میں کہا یا اللہ کاش یہ میت میری ہوندی، اور یار جھگڑا کدے نال نہیں ہو سکتا، قاری صاحب نہ ہو سکتا ہے، والد نہ ہو سکتا ہے، چھوٹے بڑے، لیکن کم از کم کوئی تہاڈے بارے یہ تے کہے ہمدرد انسان سی یار، عزت دا بھائی وال سی یار، بڑے بڑے بول نہیں سی بولدا۔ تے میں کئیاں نوں ویکھیا ظالماں دی کیڑی عزت آ، پتر بھی کہن لگ پیندے نے بڑا ظالم سی، جان چھٹ گئی۔ بہرحال 4 طبقیاں تے ظلم نہ کریا جا۔ میں جتھے کھانا کھادا مینوں بھائی نے ایک گل دسی ہے، یقین کرو ساڈے پاکستان اندر ایسا ایسا ظلم ہو رہا ہے، اے ہن تسی نا بد دعا بڑے دلوں ہو کے کرنی، میرے بڑے دل چ تکلیف ہے، میں موضوع بھی اس لیے بیان کر رہا یا اللہ جڑے سندھ والے علاقے ظلم کرتے پھردے نے نا، اللہ انہاں بدماشاں تے ظالماں نوں اللہ عبرت دا نشان بنا دے، سارے عامل اندر شامل ہو، اللہ انہاں نوں عبرت دا نشان بنا دے، اور ساری فوج نو فی الفور انہاں دے خلاف کوئی کاروائی کرن دی توفیق دے دے۔ لو جی جے چاہندے ہو نا اللہ بھاگ لا دے، میرے ول ویکھیو۔ اچھا یار تسی مینوں اج ایک گل پوچھو، شیخ صاحب پتہ نہیں موڑ تسی پنڈ آਉਣਾ ہے کہ نہیں آਉਣਾ، اج ایہو جہا موضوع بیان کرو ہاں کہ میں خوش نصیب بن جاواں۔ خوش نصیب پتہ کینوں آندے ہو؟ جے خوش نصیب دی تانوں تعریف آوے نا، پھر تسی سبحان اللہ کہا جے پہلے میرے کول تعریف سن لو۔ شیخ صاحب خوش نصیب بندہ ہوندا ہے
جنہوں منگن دی لوڑ ہی نہیں پیندی اللہ بن منگے ہی وہ دے کھبے سجے اپنی نعمتاں دے ڈھیر لا دے وہ خوش نصیب بندہ ہوتا ہے نعمتاں جد کو چل چل کے آندیاں نے تے ظالمہ کو بھی نعمتاں چل چل کے آندیاں نے اللہ فرماندے نے میں احباب بحر کو دیکھو یہ کیسے سر اٹھاتا ہے یہ پانی دا بلبل ہے ظلم بہرحال 4 طبقے دے ظلم نہیں کرنا نشاندہی سنو تے 2-3 حدیثاں سنو پھر انشاءاللہ دعا کریے اللہ پاک نے قرآن پاک دی آیت ترجمے تے ذرا غور فرمانا اللہ فرما رہے ہیں یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما فرمایا یدخل من یشاء فی رحمتہ اللہ پاک جنوں چاہے گا اپنی رحمت دے اندر جگہ عطا کرے گا اللہ پاک بڑے بڑے گناہگاراں اپنی رحمت اندر جگہ دے گا بڑے بڑے عاصی تے بڑے بڑے نافرمان آواز بیٹا ہلکی کر بڑے بڑے نافرمان تے بڑے بڑے عاصی اللہ پاک انہاں نوں اپنی رحمت دے اندر جگہ عطا کرے گا والظالمین اعد لهم عذابا علیما اور اللہ پاک نے ظالماں نوں دنیا دے بھی دردناک عذاب دینا ہے اللہ پاک نے ظالماں نوں آخرت والے دن بھی دردناک عذاب دینا ہے اور میرے پنڈ دیو جوانوں رب دا واسطہ دے کے کہنا تے میرا ترلا جے اور پتر کسے دا مذاق نہ اڑایا کر کلاس فیلو دا مذاق نہ اڑایا کر یہ کوئی سہیلی بیٹھی ہے تے میری بیٹی کسے دے قد دا مذاق نہ اڑایا کر کسے دی بیٹی دا مذاق نہ اڑایا کر اللہ پاک نے ظالماں نوں دنیا دے بھی عبرت دا نشان بنانا ہے خیر سب نالوں پہلی گل لے وے فرمایا یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما جڑا بندہ ماں باپ تے ظلم کردا ہے کمزور باپ تے ظلم کردا ہے کمزور ماں تے ظلم کردا ہے باپ نوں رلاندا ہے ماں نوں رلاندا ہے اپنے کمزور ماں باپ نال زیادتی کردا ہے ادھر ویکھیو ماں دوائی ڈیک رہی ہے کک مار کے موٹر سائیکل کڈ کے تے یاراں دے نال لگا پھردا ہے ساری رات وارگیاں بدماشیاں کردا ہے یزدانی صاحب میں تے کئی بابے ایسے بھی ویکھے وہ آندے نے مولانا راسخ کوئی بیماری نہیں مینوں میرے پوت دی نافرمانی نے بڈیاں کر دیتا ہے مینوں میرے پوت دی بد زبانی نے بڈیاں کر دیتا ہے مینوں میرے پوت دیاں زیادتیاں نے پریشان کر دیتا ہے اے ماں باپ نال جڑا بندہ زیادتی کر جاوے جڑا ماں باپ دے معاملے اندر ہار مان لے ماں باپ دے معاملے اگے ہاتھ جوڑ کے اپنے ماں باپ دے سامنے کھلو جا جس بندے نے باپ دا دل دکھایا ہے ماں دا دل دکھایا ہے اللہ دیو بندیو تاریخ پڑھ کے دیکھ لو اللہ پاک نے انہوں عبرت دا نشان بنا دیتا ہے کیوں ایڈا کالا پہ گیا ہے چند دن دے مہمان رہ گئے نے تینوں نہیں پتا تیرے ماں باپ نے بچپن اندر تیرنا کنا پیار کیتا ہے حضرت اوکاڑوی صاحب میں پرسوں شیخ صاحب دے کولے ایک واقعہ سنے ہیں میں انہاں دوستاں نوں سنانا چاہنا لیکن ذرا پروگرام اندر ایک باری بہار پیدا کرو ہاں امام الانبیاء تواڈے چہرے نظر آ رہے ہیں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے ایک پیارے امتی اللہ والے انسان آندے نے انہاں نوں انٹرویو اندر کسی اینکر نے شاکر صاحب پوچھیا کہ اللہ نے جو تانوں جنت دیتی تے جنت اندر جا کے سب تو پہلے اللہ کو ڈیمانڈ کی کرو گے فرمان لگے جنت جا کے میں سب تو پہلے اپنے اللہ کے خواہش کرنی ہے میرے اللہ مینوں میری ماں دا دیدار کروا دے پوچھا جی وہ کیوں آندے نے یہ کوئی شک نہیں میری چھوٹی عمر سی تے میری ماں فوت ہو گئی ایک ماں دی ممتا دا بھی پیار ہے لیکن میں یہ خواہش پتا جنت کے اندر سب تو پہلے کیوں کرنی ہے مینوں میری ماں دے بارے دسیا گیا ہے جدوں میں چھوٹا جہا سا تے ادو میری ماں مکھن دے نال میری مالش کردی سی میری انگلیاں تے میری ماں مکھن ملدی سی دیسی گھیو ملدی سی تے دیسی گھیو نہ مالشاں کردی سی تے پنڈ والے آندے سن خیر پتر دیاں مکھن تے گھیو نہ مالشاں کرنی ہے پہلوان بنانا ہی ماں دا جواب پسند آئے تے پھر سبحان اللہ کیو تے میری ماں دی سی لوگو میں اپنے پتر نو پہلوان نہیں بنانا میں اپنے پتر نو حافظ قرآن بنانا ہے لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں
آواز مارنی نہیں ہوں کسے نے باپ وانگو تینوں پتہ لگ جائے گا باپ دے دبگے چ کنی عزت ہے باپ دی کوری چ کنی عزت ہے باپ دی سختی چ کنی برکت ہے لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تاونا نہیں آواز مارنی نہیں جے کسے نے باپ وانگو پت کہہ کے کسے گل لاونا نہیں اے دل روندا رہندا ہے تارا سکھ جان والے نے مڑ کے آمنا نہیں یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما کہتے اللہ پاک نے فرمایا یوم لا ینفع الظالمین معذرتهم ولہم اللعنت ولہم سوء الدار اے جوانوں کل قیامت والے دن ماں باپ نو شیطان والے کہن گے اللہ ساڈی معذرت قبول کر لے اللہ فرمان گے اسی ظالماں دی معذرت تے سوری کوئی نہیں کون دل دکھا کے کہنا اللہ معاف کر دے فرمایا انہاں واسطے لعنت ہے انہاں واسطے برا ٹھکانہ جہنم ہے حضرات ذرا تین بندے ہور سن لو پھر میں دعا کرنا یدخلو میں جڑی آیت ہے نا میں سمجھنا کلیجہ چیر کے رکھ دیندی ہے بڑے بڑے گناہگار اللہ دی رحمت اندر ٹھکانہ پا لیندے نے والظالمین اعد لهم عذابا علیما ظالم نو اللہ فرماندے نے سادہ ترجمہ ہے اسی دنیا دے بھی عبرت دا نشان بناواں گے آخرت والے دن بھی عبرت دا نشان بناواں گے پنڈ والے دوسری گل اے کمزور بہن تے ظلم نہ کر پیا دے کمزور بھرا تے ظلم نہ کر پیا دے اپنے کمزور پڑا منیا یار تیری شکل ہے تیری عقل ہے تیرے کو ڈگری ہے یہ رب دا نظام ہے نا اللہ نے تینوں شان دیتی ہے تے دوسرے نو اللہ نے کچھ نہیں دیتا گل گل تے بھراواں نو ذلیل نہیں کریدا گل گل تے بھراواں نو بے عزت نہیں کریدا گل گل تے بھراواں نال شریکا نہیں کٹیدا کمزور بہناں نو تانزنی نہیں کریدے بہن گھر آ جائے تے متھے تے وٹ نہیں پائیدا بہن گھر چاہے تے نبی دی سنت اگے ود کے استقبال کریا کیا کر میری رحمت کار اندر آ گئی ہے میری برکت کار اندر آ گئی ہے میری شفا کار اندر آ گئی ہے میرا نور کار اندر آ گیا ہے میری دعا کار اندر آ گئی ہے بہناں نو گندیاں گالاں کڈنا ہے تے میرے کو تویز منگدا پھرنا ہے بہن دا حصہ مار کے کھا گیا تے میرے کولوں وظیفے پوچھدا پھرنا ہے یاد رکھیا جیو کاڑے دے باسیو جڑے بہناں دے حق ماردے نے انہاں دے قرآن دے 30 پارے بھی اثر نہیں جے کردے انہاں دی ذکر اذکار بھی اثر نہیں جے کردے ہاتھ جوڑ کے اپنیاں بہناں دے حق واپس کر دیو ہاتھ جوڑ کے جڑا وراثت حصہ بندا اپنیاں بہناں نو واپس کر دیو اے جڑا ڈائلاگ بڑا چلدا نا جی بہن نے چھڑ دیتا ہے بہن نے چھڑ دیتا ہے غصہ نہ کری تو لل ہے لنگڑا ہے بہن نے کیوں چھڑ دیتا ہے تو بہن نو کیوں نہیں چھڑیا اصل دی اندر بہناں نو ڈرا ہی نہ دیتا ہے بیچاریاں نہ نہیں لیندیاں ورنہ اوکاڑوی صاحب پچھلے ہفتے دی گل ہے ایک خاتون ٹیلی فون کرے تے روئی جائے کہے قاری صاحب جی میرے بچے میں سکول دیاں فیساں دی وجہ تو پریشان ہے کرائے دے مکاناں تے دھکے کھا رہی ہیں تے ماشاءاللہ بھراواں دیاں داڑیاں بھی پوریاں نے تے اونچی بولو نمازاں بھی 7 مہینے ہو گئے نے ٹیلی فون ہی نہیں سن دے گل ہی نہیں دھیان نہ سن دے جدن دا انہاں نوں پتہ لگ گیا نا کہ ہن بہن حصہ منگدی ہے انہاں نے بالکل متھے تے اکھاں رکھ لیاں نے تے سلام دا جواب بھی نہیں دیندے اور لوگو میرا وس چلے تے میں اپنی جگہ تو اٹھاں این قلم کھول کے تواڈے متھے تے لکھ دیاں یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما ظالمانو اللہ نے عبرت دا نشان بنا دینا ہے اے ویرس اپنی زندگی جو ختم کر اے بہن کو معافی منگنا کوئی بےزتی نہیں ماڑے بھرا کو معافی منگنا کوئی بےزتی نہیں تیسری چوتھی گل سنو تے پھر میں انشاءاللہ دعا کراں فرمایا یدخل من یشاء فی رحمتہ والظالمین اعد لهم عذابا علیما اب بیوی نو گالاں نہ کڈیا کر اب بیوی نو جہیز دے تانے نہ دیا کر بیوی نو دے
مرے ماں باپ نو گالا نہ کڈیا کر اور جیڑی بھی کرما والی اللہ پاک نے تیرے نصیب اندر کر دیتی ہے کلمے دے نام تے اللہ پاک نے تیرے گھر دی مہمان بنا دیتی ہے ایدا خون نہ سکایا کر ایدے کولوں دعاواں کرایا کر پنڈ والیو میں بڑی ذمہ داری نہ گل کرن لگا جے آ جڑے فٹ پاتھاں تے تیرے ولی لگے پھردے نے اے 70 ولی ایک پاسے تے تیری پردے والی عزت دار بیوی دا دوپٹہ ایک پاسے اے جڑے تو مارکیٹ اندر ولی لئی پھرنا نا 70 ولی ایک لت دے کھلو کے بھی تیرے لئی دعا کرن تے جیڑی تیری بیوی نے صدقے دل نہ تیرے حق اندر دعا کرنی ہے اللہ دی عزت دی قسم اے 70 ولی بھی بیوی دی دعا دا مقابلہ نہیں کر سکدے جنہوں ہر ویلے جھاڑ کے رکھنا ہے ہر ویلے کھڑا دے کے رکھنا ہے یار ویسے میں نے پیار نے گل دس یہ تو گھر گاں لے آ کے بنی ہے کسی دی بیٹی ہے انہیں 22 سال پالی ہے جوان کیتی ہے کسی دی بہن ہے کلمے کے نام تے انہیں تیرے اگے لا کے ٹوری ہے جدوں دلے گالا کڑ دینا ہے جدوں کر رہے تھپڑ مار دینا قاری صاحب ہسن والیاں گلاں نہیں ایک بی بی میرے کو آئی منہ اوندا لاشاں دے نال بھریا انہیں آکھیا تھپڑ مار مار کے میرے خاوند نے میرا منہ ہی لال کر دیتا ہے اجے بھی کئی گھران دی اندر ہے مار کٹائی موجود ہے جہالت موجود ہے اور لوگوں یاد رکھے آجے جیڑا توانو آج کل بھی مٹھیاں گولیاں صرف دے کے جاندہ ہے نا ادھر لوگ بڑا دشمن تو اڈا مولوی کوئی نہیں جے تے جیڑا تو اڈا اپریشن کر کے جائے فالٹ دس کے جائے پرابلم دس کے جائے اپنی اصلاح کر کے ہاتھ چوک کے ادھر دعا کرے آکر ادھر لوگ بہتر نہیں کہ مر لگا تو ظالمہ دی صاف اندر شامل ہو جائے قیامت والے دن ظالمہ دی صاف اندر شامل ہو جائے اپنی بیوی نہ اپنے معاملات بہتر کر صبر کریا کر شکر کریا کر دعا کریا کر باہر سورج جیڑی ہن میں آخری گل کرنی چاہنا فرمایا یدخل من یشاء فی رحمت والظالمین اعد لهم عذابا علیما پنڈ والیو میں طالب علم فیصلہ بات پہ نہیں گل دسنایا جے تانوں داڑیاں مبارک تانوں ٹوپیاں مبارک تانوں تسبیحاں مبارک تانوں روزے مبارک تانوں حج عمرے مبارک پر کسے دے چہرے دی مسکراہٹ نہ کھویا جے کسے دے دل نو دکھی نہ کوئی کسے نو عزت کرنا بھی کوئی کام ہے بھاجی ادھر دیکھو اور کسے نو ٹھیٹ کرنا بھی کوئی کام ہے اسی نبی پاک دے امتی ہاں تے نبی پاک دے امتیاں نو ٹھیٹ کر دے نے مزہ تے تاں ہے نا جملہ پسند آئے تو پھر سبحان اللہ کہنی ہے پہلے جملہ میرے کو سن لو مزہ تے تاں ہے نا ماڑے تو ماڑا بندہ بھی تیرے کو بہ کے اپنے آپ نو بادشاہ محسوس کرے عزت دے نا تیری مجلس اندر بہ کے وہ اپنے آپ نو باعزت محسوس کرے چوتھی گالے وے یدخل من یشاء فی رحمت والظالمین اعد لهم عذابا علیما یوم لا ينفع الظالمین معذرتهم ولهم اللعنت ولهم سوء الدار فرمایا لعنت دے ٹھپے نے ظالماں دے منہ تے جہنم دے تکے نے ظالماں واسطے اللہ فرماندے نے کوئی سوری تے کوئی معذرت اسی قبول نہیں کرنی کسی دی زندگی داں تے لا کے اج ساڈے کولوں معذرت کردہ پھرنا اچھا شاکر صاحب اس دھوکھے نے لوگاں دا بڑا بیڑا گر کیتا ہے زیادتی تو پنڈ وچ کیتی ہے تے معافی مکے جا کے منگنا ہے تیری معافی مکے نہیں تیری معافی پنڈ اندر ہے تو میرے کو خالص دودھ دے پیسے لے کے جے میرے نال ظلم کرتا رہے نا مینوں 2 نمبر دودھ پلاندا رہے 2 نمبر دوائی دیندا رہے 2 نمبر کپڑا دیندا رہے 2 نمبر چیز دیندا رہے تیری معافی بیت اللہ چ نہیں تیری معافی میرے کول ہے جیدہ حق مارے آئی جیدنا ظلم کیتا ہی تیری معافی مدینے نہیں تیری معافی پنڈ اندر ہے ایس سوچنے بھی ستیہ ناس کر دیتا ہے جی میں بیت اللہ دا حج کر لیا میں عمرہ کر لیا اور جنہ نہ زیادتی کرنا رہے انہوں نے اپنے معاملات تے بہتر کر چوتھی آخری گل سن لو یتیمہ تے نہر نہ مارے آجے اکاڑوی صاحب پاپیاں میں عدالتہ جو رولدیاں ویکھیاں نے پنڈا دا تے مینوں نہیں پتا شہرانج میں ویکھیا ہے سکا پرا فوت ہو گیا پتیجے یتیم ہو گئے نے پتیجیاں دی جائیداد تے قابض بن کے بیٹھ گیا بڑے بڑے متکبر ظالم تو کس باغ دی موڑی ہے رب دی مولک نو اپنی طاقت ہی سمجھ بیٹھا ہے 4 ٹکے آگا نے اپنی اصلیت ہی بھول گیا بڑے بڑے متکبر ظالم تے شوخ مزاجاں والے
ਇਜ਼ਰਾਈਲ ਹੋਣਾ ਨੇ ਜਦ ਗਲ ਵਿੱਚ ਸੰਗਲ ਮਾਰੇ ਕੋਈ ਨਾ ਬੋਲਿਆ ਜਦੋਂ ਸਫਾਈਆਂ ਮਾਰ ਲਈਆਂ ਹੱਥ ਕੜੀਆਂ ਮੌਤ ਵੇਲੇ ਓਏ ਜ਼ਾਲਿਮ ਬੰਦੇ ਨਿਕਲ ਜਾਸਣ ਸਭ ਅੜੀਆਂ यतीम भाजा होवे ते ज़्यादती ना करे यतीम भतीजा होवे ते ज़्यादती ना करे वो पिंड अंदर यतीम होए ते ओदे सिर ते प्यार वाला हाथ रखना है आखिरी एक वाकया ते एक हदीस सुनो ते गल खत्म कर दीए जग्गा ते पीर अपने हबीब अलैहिस्सलाम मैदान अरफात अंदर ने लो जी तुहाडे ते कैमरा पिया है हुण जरा आमीन कहो हाँ अल्लाह तुहानू मैदान अरफात दी हाज़री नसीब फरमाए इंशाअल्लाह मेरे अल्लाह ने रद्द नहीं जे करना एक बार फिर आमीन क्यों अल्लाह सानू मैदान अरफात दी हाज़री नसीब फरमा दे अल्लाह सानू रिज़्क़े हलाल जो हज करने की तौफीक अता फरमा दे वो काड़वी साहब मैं जिदन दी हदीस पढ़ी है अल्लाह जानदा जे रोंगटे खड़े हो गए नबी अलैहि सलाम मैदान अरफात अंदर अशिया तो अरफा अरफा दी शाम है बेटा मेरे अल देख ते नबी अलैहि सलाम हाथ चुके ने ते दुआवां कर रहे ने ते नबी पाक फरमाते ने अल्लाह मेरी उम्मत नू माफ़ कर दे अल्लाह मेरी उम्मत नू माफ़ कर दे अल्लाह मेरी उम्मत दे वड्डे छोटे सारे गुनाह माफ़ कर दे पिंड वाले गल सुनियो अल्लाह मेरी उम्मत नू माफ़ कर दे मेरी उम्मत नू माफ़ कर दे ते अल्लाह वालों जवाब आया सोहणिया मैं तेरी उम्मत नू माफ़ कर दिता है गफरतु लि उम्मतिका मा खलत ज़ालिमा सोहणिया ज़ालिम तो इलावा मैं तेरी सारी उम्मत नू ही माफ़ कर दिता जिन्हें किसी के चेहरे की मुस्कुराहट छीनी हुई और सिंध दे ज़ालिमो तुहानू अल्लाह की अदालत भुल गई है मरना भुल गया और पुलिस अफसरान तुहानू मरना भुल गया है फौजियो तुहानू मरना भुल गया है और वडेरियो तुहानू मरना भुल गया है फरमाया मा खलत ज़ालिमा तुहानू पता है ना नमाजा लैके आएगा रोजे हज बड़ा कुछ लैके आएगा ज़ालिम बंदा सारा कुछ ही गवा बवेगा अल्लाह पाक ज़ालिम बंदे नू बेला कर उल्टे मुँह जहन्नम रसीद कर देंगे आखिरी वाकया इमाम अलबानी रहमहुल्लाह ने इस वाकया नू सिलसिला हदीसे सहीहा च नकल किया है हो सकता है तुसीं पहली दफा यह वाकया सुनिया होए सुनो साडी नबी पाक ने की तरबियत की है हदायत वास्ते एक वाकया ही काफ़ी है युदखिलु मन यशाउ फी रहमतिही वज़्ज़ालिमीन अअद्द लहुम अज़ाबन अलीमा ज़ालिम बन के ना मरिया जे हमदर्द बन के मरिया जे और सीने अंदर कोड़ लैके ना इधर को सीने हौले करो माफ़ कर दियो या माफिया मंग लो आखिरी वाकया सुना वा नबी अलैहिस्सलाम अपने सहाबा दे नाल हुनैन वाली जंग पे लड़ते ने रश बहुत ज़्यादा है तो नबी अलैहिस्सलाम ते सहाबा जंग अंदर शामिल ने चलदियां एक सहाबी ने खुरदरे जे चमड़े की जुत्ती पाई है ते ओदी जुत्ती नबी अलैहिस्सलाम दी मेरे वेखियो अज नबी अलैहिस्सलाम दी पिंडली मुबारक नू लग गई ते ओदी जुत्ती नबी अलैहिस्सलाम दी पिंडली मुबारक अंदर खुब गई आपने फरमाया बिस्मिल्लाह औजातनी बिस्मिल्लाह बिस्मिल्लाह बड़ी टीस हुई है बड़ी दर्द हुई बड़ी तकलीफ दी मेरे वेखियो नबी अलैहिस्सलाम दे हाथ च कोड़ा सी इंज नबी पाक ने ना कोड़ा मार के उन्होंने पीछे धकिया खैर मामला खत्म हो गया रात पै गई ये अपने खैमे च टुर गया नबी पाक अपने खैमे च टुर गया हदीस पाक अंदर मैं पढ़िया जग्गा दे पीर रब दे हबीब इमामुल अंबिया जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम का सहाबी तकरीबन सारी रात ही रोंदा रहा ते डरदा रहा ते अपने आप नू कोसदा रहा आंदा रहा तू किड्डा ज़ालिम है तेरी वजह तो अल्लाह के नबी नू दर्द होया है तेरी वजह तो अल्लाह के नबी नू तकलीफ हुई है तू कितना बदनसीब है वह मुतखव्विफ बड़ा घबराया पता नहीं मेरे बारे कुरान की नाजिल होएगा पता नहीं मेरे बारे सुबह नबी पाक की अदालत चो फैसला केड़ा मिलेगा वाकया मुख्तसर सुबह हुई नबी अलैहिस्सलाम दे मुनादी ने ऐलान कर छड़िया जेदा जूता नबी अलैहिस्सलाम दी पिंडली मुबारक नू लगा वो किथे वे वो आंदा मैं सहमदा आ गया हुणे मेरे बारे कोई फैसला होने वाला है ते आंदा जो मैं नबी अलैहिस्सलाम दे करीब आया पिंड वाले 100 गज रस्सा सिरे ते गंढ ते नबी पाक ने पता की आख्या तू ओ ही ना जिहदा जूता मेरी पिंडी नूं लग्या हाँ मैं ओ ही हाँ फरमाया मैं तेनू कोड़े ने थोड़ा जिहा पिछे धक्किया सी ना हाँ जी धक्किया सी फरमाया 80 बकरियां ले लै समानून नाजतन फखुज़हा
80 बकरियां ले लै, ए जिहड़ा कोड़ा मार के थोड़ा जिहा पिछे धक्किया ना, मैनू अल्लाह वास्ते माफ कर दे, कल क़यामत वाले दिन मैं अल्लाह दी बारगाह अंदर तैनू बदला नहीं दे सकदा। थप्पड़ मारन तो पहले, हाथ चुकन तो पहले इधर वेख, सारा कुछ बच्चे वेख रहे नहीं, सारा कुछ सब कुछ नजर अंदर ही दुनिया के मामले। और गल सुन, आ मजा ता है अल्लाह ने तेनों पैसा दिता, इलम दिता, डिग्री दी है, जेडे घट पढ़े लिखे ने ना तू अपने दिल अंदर उन्होंने की भी इज्जत पैदा कर, और जेडे माड़े ने ना तू उन्होंने भी अपने दिल अंदर इज्जत। बस किसी को दुदकारना भी कोई इज्जत है, किसी को शर्मिंदिया करना भी कोई मुसलमानी है, किसी को चार बंदे ढीठ कर देना भी कोई इज्जत है, किसी को बट मारना, फैर मारना, थप्पड़ मारना, थले सुट देना, यह भी कोई इज्जत है। नबी पाक ने फरमाया जेड़ा कोड़े ना माड़ा जा तेनों धक्का दे के साइड दे कीता है, ओदे बदले अंदर 80 बकरियां ने। रब दा कुरान कह रहे युदखिलु मन यशाउ फी रहमतिही वज़्ज़ालिमीन अअद्द लहुम अज़ाबन अलीमा। माशाअल्लाह जी, तुहाडे ना 100 जो 100 ही नंबर ने, अलहमदुलिल्लाह, बड़ी तुहानू मुबारकबाद होवे। लेकिन इधर वेखो, शैतान ने हुण एड़ी चोटी का जोर लाना जे कि तुहाड़ियां भैणां भी तुहाडे तो सुखी ना रहन, तुहाडी बुढ़ी भी तुहाडे तो सुखी ना रहे, तुहाडे माँ प्यो भी ना तुहाडे सुखी ना तुहाडे तो रहन। उच्ची बोलो, इस लानती नूं असीं कामयाब होण देना। ओए अद्धे ते बोलो, पौने घंटे बाद भी अद्धे चुप। इस लानती नूं असीं कामयाब होण देना। बस ये हुण कोशिश है कि तेरी बीवी भी तेरे हथों सुखी ना रहे, धीआं भी सुखी ना रहन। ना बई, धीआं नूं गंदियां गालां नहीं कड्डी दी, एडियां गंदियां गालां। मैनूं एक बच्ची कहंदी, मौलवी साहब साडे अबू तुहाडे पिछे ना जुमे पढ़दे ने ते किसी वेले ना गाली दे मौजू ते जुमा पढ़ायो। मैं कहा पुत्त खैर है? कहण लगी अबू घर आ के एडियां एडियां गंदियां गालां कढ़दे ने, साडा 8-8 दिन रोटी खाण नूं दिल ही नहीं करदा। तुहाडे 100 जो 100 बटा नंबर ने, अकीदा तौहीद सुन्नत मसलक नमाज सब कुछ है। लेकिन यह जिहड़ा खतरनाक वायरस है ना, जुल्म वाला, ये जिथे आ जाए ना, कीती कराई ते पानी फेर के रख देंदा है। एक दुआ किते औखे सौखे हो गई, याद कर लो ना, ते भाईजान भी अगर किते दा छोटा जिहा क्लिप बना देना, यह दुआ पढ़न दा पता तुहानूं फायदा की होएगा। सजदियां च पढ़ लिया करो, सुन्नतां ते नफलां दे, ते सलाम फेरन तो पहले पढ़ लिया करो। 2 फायदे होणगे, एक ते अल्लाह तुहानूं सारी जिंदगी फकीरी तो बचाएगा, थोड़ नहीं आएगी। आ जिहड़ा बंदा कहदा ना शेख साहब अज इहो जिहा वजीफा पल्ले पा के जाओगे जिंदगी तो थोड़ मुक जाए, तो दूसरा इसका फायदा होएगा, ना तुहाडे ते कोई जुल्म करेगा ते ना तुसी किसी ते जुल्म करोगे। अल्लाह पाक तुहानूं रहम दिल बना के अपनी मुलाकात ते अपना दीदार नसीब फरमा देंगे। और यह जिहड़ा तुहानूं मैं वजीफा दसन लगा, नबी पाक ने हुक्म फरमाया कि वजीफा पढ़िया करो। मैं अपनी जिंदगी अंदर दर्जनों मौकों से इहदियां बरकतां देखियां ने, दर्जनों लोगों को मैं देखे अल्लाह पाक ने उन्होंने इज्जतां अता फरमाइयां, रिज़्क अता फरमाया। वो वजीफा किहड़ा है? अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिनल फ़क़्र वल क़िल्ला वज़्ज़िल्ला व अऊज़ु बिका मिन अन अज़लिमा औ उज़लम। तर्जमा भी कर देना, अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिनल फ़क़्र, अल्लाह मैं फ़कीरी जो तेरी पनाह चाहना। दूसरा तर्जमा सुनी, अल्लाह मैं फ़कीरी जो तेरी पनाह चाहना। वल किला, ते किसी शहर को खाण नूं दिल करे, जेब च पैसे ना होण, अल्लाह मैं इस महरूमी चो भी तेरी पनाह चाहना। किसी शहर को दिल करे, कोई सवारी, कोई खाण पीण, इन्ना कि अल्लाह दे दे ना, जिस शहर को दिल करे मैं हंसी खुशी शह खरीद के पहन लवां दे खा लवां। अल्लाह मैं फकीरी जो तेरी पनाह अंदर आउना, कमी जो तेरी पनाह अंदर आउना, जलील हो ना पिंड अंदर अल्लाह जिल्लत जो तेरी पनाह अंदर आउना। व अऊज़ु बिका मिन अन अज़लिमा, तेरी पनाह चाहना कि मैं किसी दे जुल्म करा, औ उज़लमा, या मेरे ते कोई जुल्म करे। जिहड़ा बंदा है दुआ पढ़दा है, अल्लाह जुल्म तो भी बचा लैंदा है, ते अल्लाह हर किस्म दी फकीरी तो बचा लेंदा। अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिनल फ़क़्र, या मैं कठी पढ़ दे, अल्लाहुम्मा इन्नी औज़ु बिका मिनल फ़क़्रि वल क़िल्लति वज़्ज़िल्लति व अऊज़ु बिका मिन अन अज़लिमा औ। जो कुछ लिखिया विच नसीब साडे, ओही तू लैना, ओही मैं लैना। मेरियां तेरियां आकड़ां किस कारे, तू भी टह पैना ते मैं भी टह पैना। सदा आया ते बुकला मार टुरना, ना कुछ तू लैना ना कुछ मैं लैना। जो गुजरेगी तो जान अपनी ते, ओही तू सहना ओही मैं सहना। मेरा तेरा मुसाफरा की झगड़ा, उची बोल ना तू रहना। इधर वेख, मेरी तकरीर का खुलासा पता की, मत्थे वट ना पाया कर,
ایڈا موڈ نہ بخایا کر. اللہ نو عاجز بندے بڑے پسند نے. اللہ نے جو تینوں قیمتی بنایا نا, یزدانی صاحب جے پنڈ والے کہنا کہ اللہ دے ولی دی کوئی نشانی ہے تے دس کے جاؤ. رب دے ولی دی سب تو بڑی نشانی ہے جے وہ ہوندا بڑا قیمتی ہے پر لوگاں دے سامنے اپنے آپ نو بے قیمت بنا دیتا ہے. آجزی دا پیکر ہوندا ہے جے دے اندر آجزی نہیں, جھکاؤ نہیں, اور جنہیں ماڑے نو سینے لایا نہیں وہ بھی کوئی انسان ہے. ایک کوئی یاری کلے رب واڑی, باقی یاریاں سب خواریاں نے. کہ جنہیں رب دیاں یاریاں چھڑ دیتیاں سارے بولو نہ جتیاں بازیاں بھی. کسی نے قبر تے جا کے بچیا چکر بھی نہیں الانا, انہاں کہ نیرہ نال لے کے جائیں. شاکر صاحب حدیث صحیح ہے, نبی پاک نے فرمایا جنہیں بہن دی ایک گٹھ اوتے قبضہ کیتا, اللہ پاک انہوں کل قیامت والے دن انہوں نے گلے کی 7 زمینہ دا توق پہنائے گا. غالباً بخاری اندر یا سیاست اندر میں کتے پڑھے ہیں. لو جی اس سے سنجیدگی نہ سارے ساتھی دعا کر لو, اللہ پاک سانو ظلم دی لعنت و محفوظ فرما. اگر ممکن ہے تے ٹیک چھوڑ دو. خواتین دی خدمت جو گزارش ہے, کافی درخواستیں آئیاں نے, میں سب لی انشاءاللہ دعا کرنا. بیٹھ جاؤ. اللہ پاک بیماراں نو شفا عطا فرما, تے جنہاں کو اللہ پتر نہیں اللہ انہوں نیک بیٹے عطا فرما. الحمدللہ رب العالمین. بلال بھائی انہاں دی والدہ بیمار نے, دعا کرو اللہ شفا عطا فرمائے. الحمدللہ. کھبے سجے نہ ویکھو بیٹا کچھ نہیں ملنا, یقین نہ انشاءاللہ دعا کرو. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم انا نسألک بأننا نشهد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن له یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم برحمتک نستغیث. اے میرے اللہ اینا جو جنہ دے ماں باپ فوت ہو گئے نے, اللہ جنت والا مقام عطا فرما. جنہ دے ماں باپ بیمار نے اللہ شفا عطا فرما. اللہ کراج سکھ نصیب فرما, کراج پیار نصیب فرما. سارے بولو اللہ کراج نرمی نصیب فرما, اللہ کراج محبت نصیب فرما. یا اللہ امی ابو دے قدمہ چ بیٹھ دی توفیق عطا فرما. یا اللہ چند دن دے پرونے میں اللہ انہوں سکھی رکھن دی توفیق عطا فرما. جدا باپ بیمار شفا عطا فرما, جدی ماں بیمار شفا عطا فرما. اے بہارا موڑ نہیں لب دیاں اللہ جنہ دے ماں پیٹ ور گیا کروڑ کروڑ جنت نصیب فرما. اللہ عدالتاں کچہریاں جیلاں ہسپتالاں دے تکیاں تو بچا. اللہ جنہ بچیاں قرآن پڑھیا کری سامنے پڑھایا, اللہ مال جان دودھ پوتج برکتاں فرما. ایک دعا میں کرنا محبت نہ سارے آمین کیا جائے. اللہ تعالیٰ ساری زندگی کسے بندے دا محتاج نہ کر. اللہ تعالیٰ ساری زندگی کسے دا محتاج نہ کر. اللہ تعالیٰ رزق حلال نہ ضرورتاں پوریاں فرما. اللہ ساڑھے کو علم تھوڑا ہے, صلاحیت تھوڑی ہے, اللہ تیری برکت دے منگتے ہیں, اللہ برکتہ نصیب فرما. خطابت دیاں برکتہ نصیب فرما, علم دیاں برکتہ نصیب فرما. اللہ تعالیٰ توحید دیاں برکتہ نصیب فرما. جیڑے تیرے دین دا ککھ بھی توڑ کے سدھا کر دیں اللہ انہوں نے مدد فرما. اللہ سانو مذاق دی لعنت تو محفوظ فرما. اللہ اپنے بندیاں دا خیر خواہ بنا, اللہ اپنے بندیاں دا ہمدرد بنا. اللہ تعالیٰ ظلم دی لعنت تو محفوظ فرما. اللہ تعالیٰ اپنے بیگانے سارے دے حق دین دی توفیق عطا فرما. اور جنہ ساتھیاں نے بڑے اہتمام نہ بڑی محبت دے نال, ورنہ میرے جہاں غافل انسان بڑی مشکل وقت کر سکتا ہے, انی محبت نہ ماشاءاللہ ٹائم لیا. جنہیں جس محبت دے نال وقت لیا اللہ انہیں مال جان و لاج برکت نہ فرما. اور جویں تسی کلاس بنا کے آئیدہ درس پاک سنے ہیں, میں دین دا مسافر تواڈے لئی دعا کرنا انشاءاللہ مینوں تے اللہ توفیق دے رہا ہے. اللہ پاک تانوں ہی اپنی رحمت نال بیت اللہ دے حج نصیب فرماوے. اللہ تواڈیاں نسلاں نوں عمر نصیب فرماوے. اللہ سانوں زمزم پیار رج رج پیا تے کعبۃ اللہ دے سامنے بٹھا کے پیا. اللہ سانوں زمزم پیار رج رج پیا دے سونے نبی دے سونے شہر دی سونی مسجد نبی چ اللہ پاک بٹھا کے پلا. اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے. سب تو بڑا جڑا ظالم بے ایمان ہے نا لعنتی, ادھر ہی ذرا بد دعا کرو اللہ اسرائیلی یہودی دا ستیہ ناس کر دے.
اللہ انہاں دے کیڑے مسلط کر دے جنہیں ہن تک نہیں نا آمین کہی بیٹا تو بھی آمین کہہ دے فرض ہی تیرے تے آمین اللہ اسرائیلی یہودی دا بیڑا غرق کر دے اس ظالم دا ستیہ ناش کر دے جنہ ہتھاں نال بم چلاندا اللہ دے ہاتھ شل کر دے اللہ کیڑے تے کتے مسلط فرما دے اللہ فلسطینیاں دی مدد فرما اللہ جنگی بدری فرشتے انہاں دے حق اندر نازل فرما اللہ انہاں نو غلبہ نصیب فرما امت مسلمان نو غیرت نصیب فرما اس پنڈ اندر جنہیں بھی اس مسجد کے نمازی مرد و خواتین فوت ہوئے نے ایہو جے موقع تو انہاں لئی دعا ضرور کریا کرو اللہ اس پنڈ وچ جنہیں بھی توحید پرست فوت ہوئے نے انہاں دیاں قبراں وچ نور نہ بھر دے اللہ تیرے دین دا درویش اس پنڈ وچ آیا اللہ انہاں دیاں قبراں نور نہ بھر دے اللہ انہاں دیاں قبراں وچ نور و نور فرما دے اللہ انہاں دیاں نسلاں وچ خیر فرما دے اسی بھی بس قبرستاناں وچ جان والے ہاں اللہ تعالی ہمدرد بن کے قبر دے گڑے دی جان دی توفیق دے دے ہمدردی دا چراغ اللہ قبر دل جان دی توفیق دے دے کتے ظلم دے نیرے نہ لے دیئے مالکا ظلم دے نیرے تو اللہ محفوظ فرما ربنا آتینا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من الخاسرین وانت رب العالمین وانت خیر الغافرین وانت ارحم الراحمین وانت رب العالمین اللہ جنہ کو بیٹے نہیں نیک بیٹے دے دے آخری دعا مبدرہ کر دے اللہ جنہ کو پتر نہیں پتر دے دے جنہ دیاں تیاں جوان نے نا اللہ عزت والے رشتے دے دے دین والے رشتے دے دے غیرت والے رشتے دے دے تیاں والے بڑے پریشان نے پیڑا والے بڑے پریشان نے تیریاں مانتا نے اللہ فرض ادا کرنے نے اللہ نیک متھے لائی شرم و حیا بڑے متھے لائی ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ علی النبی سارے